التماس دعا برائے ظہور حجت خدا علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی احبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین علیہ السلام بظہور الحجت القائم علیہ السلام۔ دعا ہے پروردگار عالم بانیان دی صفِ عذاب بچائی اپنی بارگاہ وچ قبول فرما۔ جتنے بھی ذکر پاک کے دور آئے ہو ذکر دوار ساتھ کہنکوں دی نیت دے مطابق اجر عظیم عطا فرمایا۔ مجلس پاک دا ثواب مرحوم مغفور چودھری ناصر صاحب دے مالک نامہ مالک درج فرمایا۔ انہاں دے بچیاں دی مالک زندگی دراز فرمایا۔ چودھری عقیل عباس نو مالک صحت و سلامتی عطا فرمایا۔ جملہ سادات المومنین اس بستی دے جڑے بیمارن مالک انہاں نو صحت کاملہ و عاجلہ عطا فرمایا۔ مجلس پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ کافی حضرات تشریف فرماؤ، مجلس دی ابتدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، اونچا نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمناں تے لعنت، بآواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم، مل کے صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد ثم الصلاۃ والسلام علی اخیہ ووزیرہ ومشیر وابن امہ امیر المومنین علی ولید ذات بلند صلوات۔ ثم الصلاۃ والسلام علی سیدات جلیلات المخدومات المظلوم طاہرات المطہرات صدیقات الکبریٰ سیدات نساء العالمین زین ذات اکھا بند کر کے صلوات۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم النظر الى وجہ علی بن ابی طالب بعد الصلوات
کوئی لمبی چوڑی ڈیوٹی نہیں، ایک جملہ فضیلت دا اون دے بعد ذکر مسائل۔ جناب دے سامنے ختمی مرتبت اللہ دی کلی رحمت سید الانبیاء جڑے توجہ بیٹھے ہو انچا کھان جو اس پاک محمد مصطفیٰ دا عظیم فرمان تلاوت کیتا ہے جڑی اپنی زبان نو اللہ دے حکم تو بغیر حرکت نہیں دے۔ توجہ فرمائے سو انشاءاللہ لطفہ سے رسول فرما رہے ہیں النظر الى وجہ علی بن ابی طالب عبادہ، جیڑا میرے بھرا علی دے چہرے دی طرف نگاہ کرے عبادت۔ جڑے حالے تائیں نہیں سمجھے جو علی دا چہرہ دیکھنا عبادت ہے۔ وقت یا رسول اللہ تساں عالمین واسطے رحمت بن کے آئے ہو، اے عبادت تے او بندہ کر سی جڑا علی بادشاہ دی زندگی دے وچ موجود ہو سی۔ کیوں بھائی جان؟ جنہ علی بادشاہ دا چہرہ دیکھے اس عبادت تو او لوگ سرفراز ہوئے ہیں، انہاں نو یہ عبادت دا ثواب ملے علی دا چہرہ دیکھ کے۔ مگر اساں جڑے لوگ بعد جائیں سانو علی دے چہرے دی زیارت نہیں ہوئی نہ ہو سکتی ہے اس دور تے بعد سانو کس طرح عبادت دا ثواب مل سی؟ بات اساں تے محروم رہ گئے۔ ایک شخص کا بات کیا تھا یا رسول اللہ تسا ارشاد فرمائے جو جیڑا بندہ میرے بھرا علی دے چہرے دی زیارت کرے عبادت ہے، علی دا چہرہ دیکھنا عبادت ہے۔ یا رسول اللہ بات او لوگ تے معروم ہو ویسن جڑے علی دی زندگی دے وچ علی دا چہرہ نہ دیکھ سکسن۔ پاک رسول مسکرا کے دین پریشان نہ ہو، گھبرا نہیں۔ جڑا بندہ علی دی زندگی دے وچ علی دے چہرے دی زیارت کر کے عبادت دا شرف حاصل نہ کر سکے، میں عالمین واسطے رحمت بن کے آیا، میں اس کو محروم نہیں کرنا۔ سرکار نے فرمایا ذکر و علی عبادہ، وہ علی دا ذکر چہ کرے چہرہ دیکھن جتنی عبادت۔ بہت مہربانی، بہت شکریہ۔ جڑا بندہ علی دی زندگی دے وچ علی دے چہرے دی زیارت نہ کر سکے، علی دا ذکر چہ کرے، سرکار نے فرمایا تاں بھی عبادت دا ثواب مل سکتا۔ پتہ لگا علی دا چہرہ دیکھنا عبادت، علی دا ذکر کرنا عبادت۔ ایک اور شخص کا بات کہتا ہے یا رسول اللہ ہو سکتا ہے کوئی مشکل دور آ ونجے، کوئی اوکھا جا زمانہ آ ونجے جو علی دے ذکر دے پابندیاں لگ ونجے، FIR ہون لگ پون، دھماکے ہون لگ پون، تے یا رسول اللہ بات او لوگ تے معروم ہو ویسن علی دا ذکر خوف دی وجہ تو نہیں کر سکتے، انہاں لوگوں واسطے کیا حکم ہے؟ تو پیغمبر اکرم نے فرمایا جڑا بندہ علی دی زندگی علی دے چہرے دی زیارت دا ثواب حاصل نہ کر سکے علی دا ذکر کرے۔ جڑا بندہ علی دا ذکر نہیں کر سکتا اگر خوف دی وجہ تو مجبوری دی وجہ تو، شاہ صاحب تشریف گھنا ہے بہترین فضائل و مصائب انشاءاللہ تو سنا سن بسم اللہ ہوتے آواز سرکار۔ جڑا بندہ علی دا ذکر خوف دی وجہ تو کیا مجبوری دی وجہ تو نہیں کر سکتا، پیغمبر اکرم نے فرمایا حب علی عبادہ، علی دی محبت دل وچ رکھ لوے تاں بھی عبادت ہے۔ علی دی محبت دل وچ رکھ لوے تاں بھی ثواب۔ تو علی دی محبت اگر دل وچ رکھی ونجے تے فقط عبادت ہے، فقط ثواب نہیں، کچھ اور بھی عمل ہے۔ تو پیغمبر اکرم نے فرمایا حب علی یاکل الذنوب کما تاکل النار الحطب، جیڑا بندہ علی دی محبت دل وچ رکھے، جیڑا بندہ کوئی بندہ ہوئے اس وچ مذہب مسلک دی قید نہیں، سرکار نے فرمایا ختمی مرتبت نے فرمایا جیڑا بندہ علی دی محبت دل وچ رکھ لوے بد علی دی محبت گناہاں نو انج کھا ویندی ہے جویں خشک لکڑی نو اگ کھا ویندی ہے۔ جویں خشک لکڑی نو اگ کھا ویندی ہے۔ اگر محبت علی دل وچ رکھ لو، علی دی محبت دل وچ ہوے بد اے محبت فقط زبان نال اقرار دا دعوی محبت نہیں، اقرار باللسان و تصدیق بالقلب، زبان نال اقرار ہوئے دل نال تصدیق ہوئے تاں محبت علی دا فائدہ۔ علی دی محبت بندہ جیڑا بندہ علی دی محبت دل وچ رکھ سی اس تے گناہ انج ختم ہوئے سن جی میں خشک لکڑی نو
امام زین العابدین علیہ السلام کا دور ہے. بس آخری جملہ، سرکار اپنے مسند تے تشریف فرمائے. عبداللہ ابن عمر دا پتر عبداللہ سرکار دی بارگاہ چ آیا، سلام کیتا، سرکار نے سلام دا جواب دیتا. یہ آخر لگا یا ابن رسول اللہ، میں سنے تسی فرماندے ہو جو حضرت نوح نبی نو اللہ نے مچھلی دے پیٹ اس واسطے بند کیتا ہے جو نوح نبی نے تواڈے دادے علی ابن ابی طالب دے ولایت دے اقرار دے وچ تھوڑا جا توقف کیتا ہے، اس وجہ تو اللہ نے نوح نبی نو مچھلی دے پیٹ وچ بند کیتا ہے. ایک گل سچ ہے. اس وقت میرا زین العابدین امام سید الساجدین امام اس دے پاسے مسکرا کے آتے ہیں جیڑی گل اساں کرتے ہاں وہ عین حق اور سچ ہوندی. ایک گل سچ ہے. اس آخیا ایک اس طرح ہو سکتا ہے جو نوح نبی ہے، اللہ دا نبی ہے، انہاں تواڈے دادے علی دی ولایت دے اقرار وچ تھوڑا جا توقف کیتا ہے، اللہ نے مچھلی دے پیٹ وچ بند کر دیتا ہے. اس دی کوئی دلیل تساں پیش کرو جا. اس وقت امام سجاد مسکرا کے آدے اے دس جو میں زبان نال بیان کراں تو کان نال سنے تے من لے سیں. وعدے بے شک تساں بیان کرو من لے ساں. سرکار نے آخیا اچھا دوسرا آپشن تن دینا، اگر تو اکھ نال ویکھے زیادہ مشاہدہ کر کے من لے سیں یہ کان نال سن کے، وعدے مولا اگر اکھ نال وکھا دیو تے وقت یقین ہو ویسی. دیکھو نا جڑی چیز کان چوں سنی ویندی ہے ذہن وچ رہندی ہے یا بعض اوقات نکل ویندی ہے، مگر جڑی چیز اکھ نال کوئی بچہ بھی دیکھ لے مشاہدہ کر لے وہ زندگی بھر نہیں کھلتی. وہ بندہ آتا ہے جو میں آپ اکھاں نال ویکھے. اس وقت جناب سید الساجدین آدن جو اکھاں بند کر، اس اکھاں بند کی دیاں ایک لمحہ نہیں گزریا سید الساجدین کا گھر آئی، سہن آئی، سرکار دی مسجد آئی، مگر سرکار نے فوراً آخیا ہوں اکھاں کھول. جد اکھاں بند کی دیاں سرکار دی سہن آئی، مدینہ آئی محمد مصطفیٰ دا. جد اکھاں کھلیاں سامنے سمندر نظر آ گیا. یہ پریشان ہو گیا جسم وچ کپ کپی. دیکھو نا جڑا دشمن ہوتا ہے نا اگر کہ مقام تے اعلان بل وجے ود چونکہ وہ دشمن ہوتا ہے دوہاں ایک دوجے دا خوف ہوتا ہے جو آج وکھرے مل گئے ہیں کوئی نقصان نہ ہو جائے. جدا عبداللہ ابن عمر دے جسم وچ کپ کپی تاری ہوئی اس وقت سید الساجدین وے کے آدھے پریشان نہ ہو گھبرا نہیں، میں فقط تینوں مشاہدہ کرانا ہے، جڑی گل کی ہے اس کی دلیل دینی ہے. اس وقت وعدہ جو مولا ایک سمندر کا کنارہ ہے، سرکار نے آخیا ایک لحظہ صبر کر، وہ رک گیا. اور سید الساجدین نے وقت امام نے حکم دیتا پانی والے پاسے سمندر والے پاسے ویکھیا. سرکار نے آخیا یا ہوتا یونسا، اے ہوت مچھلی جا یونس نو اپنے پیٹ وچ بند چکیتا. سرکار نے آخیا فوراً میں وقت کا امام حکم پہ دینا میرے سامنے آ. ایک پہاڑ نما مچھلی سمندر چ منہ باہر کڑیا تے اپنی زبان وچ حقل مار کے آتی ہے لبیک یا ابن رسول اللہ، لبیک یا ابن رسول اللہ، رسول اللہ دا پتر میں حاضر ہاں. عبداللہ ابن عمر نے جدا ویکھیا نا پہاڑ نما مچھلی، سرکار آدھے اے او مچھلی ہے جے یونس نبی نو اپنے پیٹ وچ بند کیتا. اس کی وجہ یہ آئی جو میرے دادے علی ابن ابی طالب دی ولایت دے اقرار دے وچ یونس نبی نے تھوڑا جا توقف کیتا، تھوڑا جا سوچا. جب علی دی ولایت انبیاء دے سامنے پیش کی گئی حضرت یونس نبی تھوڑا جا ذہن وچ خیال کیتا میرے اللہ اس علی دی ولایت کا اقرار کریے جس کا ظاہر ظہور ساڑھے تو بعد ہونے. بس اس توقف دی وجہ نے اللہ نے یونس نبی نو مچھلی دے پیٹ وچ بند کیتا. 40 روز سمندر وچ مچھلی اپنے پیٹ وچ لے کے یونس نبی نو پھردی رہی. ہن سید الساجدین نے حکم کیتا عبداللہ ابن عمر دے پاسے لے کے آدے عبداللہ او سامنے مچھلی موجود ہے، اپنی زبان نال سوال کر مچھلی تینوں جواب دے سی. امام ہوندے جڑا جانوراں دیاں پرندیاں چرندیاں دیاں بولیاں بھی جاندا ہوئے، مگر امام نے آج عبداللہ ابن عمر دے اکھا کو حجاب ہٹا دیتا. عبداللہ ابن عمر ویکھیا دا یا ہودا اے ہود
مچھلی اے دس جو حضرت یونس نبی نے تے اپنے پیٹ وچ بند کیتا اللہ دے حکم نال بند کیتا ہے اور اس دی وجہ کیڑی ہے ہن حوت مچھلی گویا ہوئی او اپنی زبان وچ عبداللہ ابن عمر والے پاسے ویکھیا دی عبداللہ ابن عمر حضرت یونس نبی نو میں اللہ دے حکم دے نال اپنے پیٹ وچ بند اس واسطے کیتا ہے جو یونس نبی نے علی ابن ابی طالب دی ولایت دے اقرار وچ تھوڑا جا توقف کیتا تے بعد مچھلی بول کے آدیے 40 دن یونس نبی میرے پیٹ وچ محفوظ رہا 40 دن اے تسبیح پڑھدا رہا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین جو تم وحدہ لا شریک ہے سبحان دی منزل تے میرا شمار ظالمین دے وچوں نہ کر پتہ لگا جو یونس نبی اے جملہ آ کے آن والیاں نسلاں نوں دس دیتا جو جیڑا بندہ کوئی بھی ہوئے علی ابن ابی طالب دی ولایت تو روکے یا ولایت شک کرے او دا شمار ظالمین دے وچوں ہوندا ہے علی دی ولایت اگر دنیا من لیندی عزادارو ماتمیوں علی دیاں شریف تے نفیس نوہاں دیاں بازاراں وچ چادراں نہ ہون میں قربان ہو جاؤں کربلا دے میدان وچ جدہ پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے گئے قبضہ تلوار ہوتے متھا لا کے میرا امام بیٹھے ایک نہیں کئی قاتل آئیں میرے امام دا سر قلم کرنے واسطے مگر جیڑا قریب آندا ہے کہیں کو محمد مصطفیٰ دی شکل نظر آندی ہے کہیں کو علی مرتضیٰ دی شکل نظر آندی ہے تلوار سٹ کے واپس ٹر ویندے ہیں جب عمر ابن سعد کمینے نے حالت ویکھی ہے نا جو جیڑا ویندے مظلوم کربلا دا سر قلم کرن واسطے کوئی تلوار سٹ کے آوندے کوئی نصرت امام دے وچ ساڈے نال لڑ پاوندے یا دے جو اتنا بڑا کام کر لے مگر ہن میری فوج وچ کوئی ایہو جہا شخص نہیں جڑا مظلوم کربلا دا سر قلم کر کے کھینا وے اے سپاہیاں نال آزادارو گلاں پہ کردا ہا جو اس دے خیمے دے سامنے ایک دراز کا والا شخص گزرے گلے دے وچ صلیب سفید پوشاک سپاہی ویکھ کے دے پریشان نہ ہو اے سامنے ویکھنا اے کوئی نصرانی پہ گزردا ہے یا دے ونج نصرانی نو سادا سپاہی آئے نصرانی نو آدے آ ساڈا بادشاہ پہ سجے دی نصرانی عمر ابن سعد دے خیمے دے وچ آئے یا دے نصرانی اتھاں کربلا دے میدان دے وچ کس کام واسطے آیا ہوئے یا دے میرا ایک مقصد عظیم ہے میں جراحی دا کام کردا جداں جوان جنگ وچ لڑدے زخم لگدے میں انہاں دی مرہم پٹی کردا او میں کو اجرت دیندے یا دے اگر تیں کو ایہو جہا انعام دیواں چاہ جو تیریاں نسلاں چوں غربت مک ونجے اس ویلے اے نصرانی ویکھیا دے کام کیڑا کرنا ہے عمر ابن سعد کمینہ دے کام معمولی ہاتھ نال نہیں تلوار نال اشارہ کر کے دے او سامنے قبضہ تلوار تے جڑا زخماں چوں جور جور متھا قبضہ تلوار تے لائی بیٹھا ہے نا اوندا سر قلم کرنا ہے ایک کمینہ دے حسین دا سر قلم کرنا ہے کام معمولی ہے اے نصرانیہ دے تیری فوج وچ کوئی ہو جا نہیں بندہ جڑا سر قلم چ کرے یا دے نہیں نصرانی سمجھے ہو سکتا ہے مسلمانہ دا سر قلم نہ کرتے ہوں یا دے میں تے جراح میرے بولتے ہتھیار بھی کوئی نہیں اس ویلے اس کمینے کھنجر دیتے آدھے الیون جتنا انعام تو آگ سے تینکو دے ساں ونج اس دا سر قلم چکر ادو نصرانی ہاتھ وچ خنجر لے کے عمر ابن سعد دے خیمے چٹو رہے ادو پاکاں دی پاک کنیز بی بی فضا دی پئی ہے نگاہ دوڑ کے میری سین خیمے چائن حقل مار کیا دن علی دی دھی ماں مرم جی ہون پھرا نہیں ہوں بچگا اور میں قربان ہو جاتا میری سین دیئے کیوں امہ فضا بی بی رو کیا دیئے پہلے مارنا لے مسلمان نہ ہون نصرانی مارنا استے بیان دے میری سین دیئے امہ فضا پریشان نہ ہو گھبراؤ نہیں
تساں ایویں کرو جو نصرانی دے رستے تے ون کے بہ جاؤ، جداں وہ قریب آوے نا تے اون کو آکھو جو جن کو مارن پیا ویندے اودیاں سکیاں بہناں گالی کلات تے تیرا انتظار پیا کرے۔ بس عزدارو بی بی فضا نصرانی دے رستے چ بہ گئی۔ عرب دا دستور ہے جو جداں بھی کہ سوالی نے سوال کرنا ہوئے نا دوویں ہاتھ سر تے رکھ کے تے رستے چ بہ گئے۔ بی بی فضا نے دوویں ہاتھ سر تے رکھے رستے چ بہ گئے۔ ادھر نصرانی آئے، بی بی فضا تے پئی اس نگاہ، بی بی فضا نے سلام کیتا ہے، نصرانی نے سلام دا جواب دیتا ہے۔ آدھے بی بی میرے نال کوئی کام حاوی کہ جوان کو بھیجے ہا، سن سو جملہ ماتمی وزادارو، بی بی فضا دی ڈھا نکلیے رو کے آدھیے قد کوتے نا سارے مارے گئے، اگر میرا کوئی جوان ہوئے ہا میں تیرے رستے دیا کے نہ باما ہا۔ اس لئے آدھے میرے نال کوئی کام، بی بی فضا دیے کن پیا میں نے یہ دیکھیا دے او سامنے قبضہ تلوار تے جڑا متھا لا کے بیٹھا ہے نا ان دا سر قلم کرنا واسطے بیٹھا۔ بی بی آدھی کیوں مرے نے؟ آدھا انعام دا لالچ ہے، ایک مقصد عظیم واسطے۔ اس ویلے بی بی فضا ویکھ کے آدھی جو جن کو مارن پیا وینا ہے نا اونیاں سکیاں بہناں خیام دے وچ تیرا انتظار پیا کر دیے۔ اگو اگو نصرانی، بی بی فضا پچھو نصرانی، خیمے دے قریب آئیں نصرانی باہر رکے، بی بی فضا اندر آئیں، حقل مار گیا دن علی دی دھی، نصرانی دروازے تے آیا کھلوتے۔ بس ہزاروں ماتمیوں زیادہ طول نہ ہو منجے، علی دی عزت علی دھی نے اپنے سر کو پاک چادر لہائیے تے ساریاں بیبیاں لے پاسے ہی میرے سینڈ نے کی تھی۔ حقل مار گیا دن میریاں بہناں میریاں نوہاں میریاں دھیاں، میری سین آدھی ہے زندگی چ پہلی دفعہ سوالن بن کے آئیاں، سوال ودی کرے دیاں۔ بی بی آدھی ہے جے بی بی کول کوئی زیور ہوئے میں کندے ہو، جے کول چاندی ہوئے میں کندے ہو، جے کول کوئی سونا ہوئے میں کندے ہو، میں بھرا بچامنا چاہنی ہاں۔ عزادارو کہ بی بی گل دے زیور دیتے ہیں، کہ کنا دے زیور دیتے ہیں، کہ ہاتھ دے زیور دیتے ہیں۔ بی بی فضا دیئے میں لے کے حسین دی تسی دی بیٹھی ہے زمین تے، کنا دے کنڈے کھلے دیئے تے نہیں کھلتے، رو رو کے آدھیے کنڈے کھل بنجوا میں بابے نو بچاونا چاہنی ہاں۔ بسے اور جمع ہو گئے، میری سین نے کٹھڑی بنائیے، بی بی فضا دے حوالے کر کے آدھے نمہ فضا پنج نصرانی نو دے، نصرانی نو آنکھ میرے بھرا کو نہ مارے زیور گھن جا۔ بی بی فضا باہر نصرانی دے سامنے آکے آدھے نصرانی اگر انعام دا لالچ چاہیے سونا چاندی گھن جا، او سامنے جڑا زخمہ چوں چور چور بیٹھے ہوں گناہ مار جا۔ اس ویلے نصرانی آدھے نہیں میں کو سونا چاندی نہیں چاہیے۔ بی بی فضا سمجھے جو انعام تھوڑے توڑ کے خیمے چاہیے، حقل مار کیا دی علی دی دھی نصرانی زیور نہیں گھندا۔ اور میری سینہ دی اممہ فضا کاغذ قلم دوات گھننا، بی بی فضا کاغذ قلم آدھے۔ اور میری سین نے لکھے محمد بن حنفیہ تو پاسے، حقل مار کیا دین حنفیہ بھرا کربلاؤ دے وچ میں ڈاڑی مجبور تھی گئیاں، جتنی میرے حصے دی جائیداد دے، جتنی میرے پتران دے حصے دی جائیداد دے، میں نصرانی نو بجے نہیں آئی دے نام چاکر۔ اور بی بی فضا نے ایک کاغذ چاہے سونا چاہے باہر آئیے، عقل مار گیا دیے نصرانی او بی بی پیا دیا ہے سونا چاندی بھی گھن جا، مدینے لگا وجہ جائیدادہ مل ویسے۔ نصرانی آدھے میں کو جائیدادہ دی لوڑ نہیں، میں مقصد عظیم جانا۔ بی بی فضا بد واپس آئیے، عقل مار کیا دی علی دی دھی نہ وہ سونا چاندی گھن دے نہ یہ جائیدادہ گھن دے۔ اور میری سین نے بات تحریر لکھی ہے، بسم اللہ پڑھ کے لے کیا دے نامہ فضا نصرانی نواک، اے سونا چاندی بھی گھن جا، اے جائیدادہ بھی گھن جا۔ بی بی آدھیے مدینے لگا ونجے، حنفیہ تے کو
خنجر ڈٹے دوڑے امام مظلوم والے پاس سے قریب آئے امام مظلوم متھا قبضہ تلوار دلائی کھڑے آن امام نے قبضہ تلوار تو متھا جائے کلوار کیا دن کیس برا آگی ہے نصرانی نے جدا اپنا نام سنے قدمہ دے جڑے آدھے مولا معافی دے میں ایک مقصد عظیم واسطے آیا میں کو مقصد مل گئے اور مولا میں کو حکم دے میں تیرے دشمناں تے حملہ کرنا ایک تلوار چاہیے امام نے اجازت دیتی ہے دشمناں تے حملہ کیتے نصرانی کیس دشمناں تے حملہ کرے دے دشمن پھر نہ ہونے مگر کیس نو زخم نہیں لگتا جدہ زخم نہیں لگا واپس آئے امام دے قدمہ تے عدلہ کیا دے مولا میری قسمت شہادت کوئی نہیں جڑے حالت آئی نہیں رو سکے میرے ماما دے نہیں کیس دے مقصد عظیم تے پہنچنے مولا دشمن میں نو تلوارہ مرے دے نیزے مرے دے میرے جسم دے زخم نہیں لگدا میرے ماما دے کیس برا ہون میدان جوائے ادھو میرے امام نے اپنی آباد نال خیمے والے پاس اشارہ کیتے کیس دی گئی ہے نگاہ کلوار کیا دن مولا خیمے والے پاس اشارہ کیوں کیتا نے امام دی جان نکلیے رو کیا دن کیس جانلے تو میدان وچ رہنا ہے میریاں تریوے بہنی سزا تے قرآن جا کھلونی ہیں آدیاں میرے اللہ میرے براد آخری ناظر کیس میدان جائے جان کی تے زخم لگے زین تو زمین دے آئے گیز کلمار کیا دن مولا نوکر دا آخری سلام ہوئی میرے نام قبضہ تلوار تو متھا جایا نے اٹھین بات جنین انہیں کیا سال پاسے میرے مام نے نٹھائے رو رو کے کھڑے آدھے کیس بھرا او میں کو معاف کرے تیڑی میت تے آ نہیں سکدا سیدہ دے اگے لاشاں چاچا ہاں وہ تھاک پیا ہاں وہ تیڑی لاش کو چا نہیں سکدا سیدہ